بعد کدی بھی گناہ وال واپس نہ مڑیا، او اللہ دا ولی بن گیا۔ بازاراں وچ جتھے او زنا لبدا سی ہن اوتھے واعظ تے نصیحت کیتا کردا اے، نالے لوکاں نوں نصیحتاں کردا اے، رو رو کے لوکاں نوں آکھدا اے رب بڑا مہربان ہے، رب بڑا کریم ہے، رب بہت رحم کرن والا، او بے پرواہ ہے، اندے قہر تو بچو، ایک نظر دے لئی رب دے عذاب وچ نہ آیا جے۔ ساوی لرزے تے دل وی تھر تھرائے، جد بندہ رب دے سامنے شرمائے۔ ایک نوجوان سی خوبصورت جوان تے طاقتور، او اپنے نفس دے پیچھے چل کے زنا دے راستے تے لگ گیا۔ شہر وچ اوندی ایک شہرت بن گئی کہ او ہر حسین لڑکی نو خرید سکدا ہے۔ ایک دن او بازار وچ ایک حسین عورت دے پیچھے لگیا، عورت نے انہوں روکیا تے آکھیا رب تو ڈر جڑا تینوں ہر ویلے ویکھ رہا ہے، کی تیری جوانی رب دے سامنے شرم نہیں کھاندی؟ پر او نہ ڈریا، عورت بولی تو مینوں کمرے وچ لے چل، پر ایک شرط ہے۔ نوجوان حیران ہویا شرط کیڑی ہے؟ عورت بولی تو پہلے رب دا قرآن پڑھ، جتھے رب نے زنا دا ذکر کیتا ہے تے پھر جو دل کرے کر لینا۔ انہیں قرآن کھولیا، سورت نور دا اے فرمان پڑھیا، وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشَةً وَسَاءَ سَبِيلًا۔ فرمایا زنا دے قریب بھی نہ جایا جے، انہو کان فاحشۃ، فرمایا او بے حیائی ہے، وساء سبیلا، نالے فرمایا او بہت برا راہ ہے۔ اے آیت کریمہ پڑھ کے اندر رنگ پیلا ہو گیا، پسینے نال لت پت ہو گیا، انہیں کلام بند کیتا تے ٹر پیا۔ عورت حیران ہو کے پوچھیا کدھر چلے آئے؟ او رو رو کے بولیا میں بازاراں وچ رب نو ویچدا رہیا، بازاراں دے وچ رب نو ویچدا رہیا، ہن رب نو لبنا ہے، رب نو مناونا ہے۔ انہیں اتھے زارو قطار رو رو کے توبہ کیتی، جتھے او زنا دی نیت نال آیا سی، اتھے اللہ دے سامنے جھک گیا۔ زنا دے لمحے تھوڑے نے پر عذاب لمبے سالاں دے نے، جڑا وقت لذت دا لبیا وہ قبر وچ پچھتاوے نال لبیا۔ او نوجوان اس دن دے بعد کدی بھی گناہ وال واپس نہ مڑیا، او اللہ دا ولی بن گیا۔ بازاراں وچ جتھے او زنا لبدا سی ہن اوتھے واعظ تے نصیحت کیتا کردا اے، نالے لوکاں نوں نصیحتاں کردا اے،
رو رو کے لوکاں نوں آکھدا ہے رب بڑا مہربان ہے، رب بڑا کریم ہے، رب بہت رحم کرن والا، او بے پرواہ ہے، اندے قہر تو بچو، ایک نظر دے لئی رب دے عذاب وچ نہ آیا جے۔ زنا فقط ایک لمحے دی لذت ہے، پر او لمحہ قبر دی اندھیری راتاں نوں جلا کے رکھ دیندا ہے۔ اللہ دے نبی نے فرمایا زانی ایمان دے حالت وچ زنا نہیں کردا، جدو انسان زنا کردا ہے ایمان اون دے وچوں نکل جاندا ہے۔